السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال نیں علامہ قاری ریاض احمد قادری صاحب، جیہڑے کہ 52 ای بی دے امام و خطیب نیں اور بڑے اچھے انسان نیں۔ اوہناں نال گل بات کرنے آں۔ اج دا جیہڑا ولاگ اے، ایہہ 52 ای بی توں شروع ہو رہیا اے۔ ویڈیو نوں اینڈ تک ویکھنا، ایہنوں سکپ نہیں کرنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی قاری صاحب، طبیعت صحت ٹھیک اے؟ الحمدللہ ثم الحمدللہ۔ جی ناظرین، قاری صاحب نوں میں 11 سال توں بعد ملیاں اور اوہی محبتاں، اوہی چاہتاں۔ اور قاری صاحب نے اک چینل کریئیٹ کیتا اے، چینل دا نام اے تاجدار مدینہ 360 چینل۔ اوہنوں وی سبسکرائب کرو، چینل ویکھو اور تقریراں قاری صاحب دی سنسو، تہاڈے دل دا برتن سدھا ہو جاسی جی۔ کوئی ناظرین پنجابی وسیب نوں آکھنا چاہسو جی؟ بس اللہ تعالیٰ تہاڈا وی محافظ تے اوہناں ویکھن والیاں دا وی محافظ۔ اک شعر وی سننا اے تہاڈے کول۔ میاں صاحب فرماندن، کالے وال مسافر ہوئے تے چٹیاں پھیرا پایا۔ کالے وال مسافر ہوئے، چٹیاں پھیرا پایا۔ چھیتی کر محمد بخشا تے موت سنیہڑا آیا۔ سبحان اللہ، کیا بات اے۔ جی قاری صاحب دا جیہڑا چینل اے، اس تے قاری صاحب دی تقریراں وی پئیاں نیں اور کافی مواد پیا اے۔ تے چینل نوں ضرور سبسکرائب کرو تے جا کے اک واری ضرور ویکھو۔ تاجدار مدینہ 360 چینل دا نام اے۔ تے قاری صاحب، اک ہور وی گل دسیا جے بھئی چینل دا کنے مشورہ دتا تے کتنے دن ہو گئے نیں چینل بنایا نوں؟ ایہنوں ہو گئے کوئی 1.5 مہینہ۔ میرے دوست احباب جیہڑے ہن، اوہناں مشورہ دتا بھئی ایہہ دین دا کم وی ہوسی۔ جی، جی۔ تے اللہ تعالیٰ برکت پاسی۔ اس بنا تے بنایا۔ ایہہ جی مسجد دا باہر the view اے، جتھے کہ قاری ریاض احمد قادری صاحب ایتھے امام و خطیب نیں، 52 ای بی، کیونکہ فحاشی تاں بہت زیادہ چل رہی اے نیٹ تے۔ گندے کم بہت زیادہ ہن۔ تے چاہیدا اے ہر علماء کرام نوں، ہر نعت خوان نوں چاہیدا اے اوہ وی کردار ادا کرے۔ ہاں جی، ہاں جی، کیونکہ سوشلائز دور اے، سوشل میڈیا دا دور اے۔ صحیح۔ تے سانوں چاہیدا اے اگر شیطان ایتھے اتنا ورک کر رہیا نا، تے دینی لوگاں نوں کرنا چاہیدا۔ صحیح۔ اک واری فیر دسو اپنے چینل دا نام۔ تاجدار مدینہ 360 چینل۔ جی ٹھیک اے جی، لوگ انشاءاللہ تعالیٰ نوں ضرور سبسکرائب کرسن اور تہاڈی ویڈیو پوری پورا واچ کرسن۔